تے شعر لکھنا کی لکھا لکھن نہیں ہوتا جو صفتاں اس عربی سلطانی دیاں ودعا مکھڑا واللیل زلفاں اے دے سورتاں صاف قرآن دیا پتھر مارے کفارہ عزور دوا دیتی یہ او صفتاں اس عربی سلطانی دیاں تسی مومنو نبی دا پڑھو کلمہ رکھو تانگا مدینے والے جان دی سرکار دی محفل وچ بہنے سن بدو کافر سارے مخالفین جلے سرکار دی محفل وچ آ گئے نے تے صحابی بن گئے جڑا رتبہ ہن کسے نوں نہیں ملنا شعر لکھنا کہ مدنی مائی دی بزم وچ بہن والے بدو عرب کے پاک اصحاب بن گئے ابو بکر نے صدیق دا لقب پایا عمر ابن خطاب بن کالے رنگ دے حضرت بلال ابشی درے مصطفیٰ دے آفتاب بن گئے کملی والے نے صدف جدر نظر کی تھی موتی کچ دے گورے نایاب بن گئے آخری شعر ایک میسج ہے اس شعر نے آخر میں شعر لکھنا ایسے نو ذرا نا بڑا اپنا کلیئر رکھیا کرو سارے کام کرو لیکن ایسے بغض حسد کینے تو پاک دیکھو دعاواں کس طرح قبول ہونی ہیں شعر لکھنا کہ منو نہ جے کدے صاف ہوئیے عثمان منو نہ جے کدے صاف ہوئیے کعبے جا کے نہیں ایمان لبتے پڑھ کے علم بھی کچھ نہ کریے کدرے کافر نہیں پڑھتے قرآن لبتے اگیا قرآن ہے انور صاحب فرمانے یا ایھالذین آمنوا ما تفسدوا اے قرآن دے وچوں بیان لبتے انور دے کتھے فتنے فطور کتنے شکل مومنہ وچوں شیطان لبتے وما علینا الا البلاغ